بسم اللہ الرحمن الرحیم، شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے۔ گزشتہ جمعہ او دے اندر میں ایہی قرآن دی آیت مقدسہ نو تلاوت کیتا سی کہ اے ایمان والیو لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اللہ اور اس دے رسول نالوں اپنے قدم نو اگے نہیں پٹنا، واتقوا اللہ، اللہ اور اس دے رسول نالوں اگے ودن نالوں اللہ دے کولوں ڈر جاؤ، ان اللہ سمیع علیم، بے شک اللہ سنن والا اور جانن والا۔ یہ دی پہلی شک ہی جاری سی تے جمعے دا ٹائم ختم ہو گیا سی، ذرا غور کیجئے، نبی علیہ السلام دے قدم نالوں اگے قدم نہیں پٹنا، پیغمبر دی سنت نالوں ود کے کو کام نہیں کرنا، وہ کم اللہ دی عدالت چ مردود ہو جائے گا، مقبول نہیں ہوئے گا۔ نبی علیہ السلام دے صحابہ کوئی بھی خلاف سنت کام ویندے تے فی الفور اس انسان نو ڈانٹ دیندے جڑا پیغمبر دی سنت اور آپ دے طریقے دے مطابق کوئی بھی بات کردہ۔ آئیے ذرا غور کیجئے، میں ایک حدیث پیغمبر دی سنان لگا۔ نبی علیہ السلام دے طریقے تو جڑا بندہ روح گردانی کردہ ہے، حضرت نافع نبی علیہ السلام دے اتے درود بھیجن دے حوالے دے نال حدیث مصطفیٰ سنیے، نبی دے صحابی نے حضرت نافع رضی اللہ تعالی عنہ، ایک آدمی نے نا چھینک ماری، نچ، ان رجلا اتس الى جنبی ابن عمر فقال الحمدللہ والسلام علی رسول اللہ، کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں نے نچ ماری ہے،
آندا الحمدللہ والسلام علی رسول اللہ. عبداللہ بن عمر کہندے نے الحمدللہ والسلام علی رسول اللہ. کیوں کہ آئی اے آندا جی میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے سلام بھیجیا ہے، آقا علیہ الصلوۃ والسلام تے سلام بھیجیا ہے. کوئی اعتراض ہے؟ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جگاں دے پیر نے فرمایا جدوں بھی چیخ مارو کہنا الحمدللہ علی کل حال. جدوں بھی چیخ مارنی ہے اے کلمات زبان نبوت چوں جگاں دے پیر نے ادا کیتے نے. اور چیخ مارن تو بعد آپ نے فرمایا اے کلمات کہنے نے تو کون ہے بھائی؟ چیخ مارن تو بعد الحمدللہ والسلام علی رسول اللہ کہن والا پیغمبر دے الفاظ نو بدل کے پاویں تو نبی تے سلام بھیجیا ہے، تیرا سلام بھیجنا اللہ دے ہاں مردود ہے، مقبول نہیں. کیونکہ تو پیغمبر دے قدم نالوں ایک قدم اگے پٹیا ہے. اس واسطے میرے بھائیو ثواب دی نیت لے کے انسان آکھے میں کام کرنا پیا تیندے چوں مینوں ثواب مل جائے گا، کام چنگا ہے. میرے بھائیو دا کام ثواب نہیں ملنا. فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ. جیڑا انسان اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی مخالفت کردا ہے، مخالفت کرن تو بعد آکھے کام بڑا چنگا ہے، کام بڑا اچھا ہے، لیکن انہیں اللہ دے رسول دی مخالفت کیتی ہے، وہ فتنے مبتلا ہو جائے گا اور قیامت دے دن اللہ دی عدالت چونوں دردناک عذاب ملے گا. کئی موجودہ معاشرے چ بھی آندے نے بڑا اچھا کام ہے جی، اے بنت حسنہ جی انشاءاللہ یہ ثواب ملنا ہے سانو. ایویں ہی بھابی رولا پاندے نے پے او بھائی میں نہیں کہہ رہا، نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث کہہ رہی ہے، پیغمبر دی سنت اور آپ دے طریقے دے مطابق جب تک تسی اعمال نہیں کرو گے قیامت نو ایک کوئی آواز آئے گی عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ. عمل کر کر کے تھک کے چور ہو گئے، او دے باوجود جہنم دا بالن بن جانا. آئیے ایک اور دلیل لے لیجئے. نبی علیہ الصلوۃ والسلام سیدہ طاہرہ مطہرہ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، کہہ دو رضی اللہ تعالی. ٹھنڈی ہوا چلن رہی لیکن تھی تے ٹھنڈے نہ ہو تو تھی تے ذرا بولو. رضی اللہ تعالی عنہا روایت کر دیا نے نبی علیہ الصلوۃ والسلام تے کوئی کام کیا ہے لوکاں نو رخصت دے دیتی ہے. کسے کام دے بارے دے اندر کچھ لوگاں نے او دے تو کنارہ کشی کر لئی ہے. نبی علیہ الصلوۃ والسلام نو علم ہویا ہے کئیاں صحابہ نے آپ دے کہن تے جو حکم نبی پاک نے دیتا ہے وہ کم کر لیا ہے تے کئیاں صحابہ نے رہن دیتا ہے. آپ آندے نے مسجد نبوی دے منبر تے چڑھ جاندے نے حمد و ثنا بیان کردے نے لوکاں نو آندے نے اس چیز تو پرہیز کر دیو جدا حکم اللہ دی قسم میں اپنے رب دے کہن تے تھانوں دتا ہے، تسی او کم کیوں پرہیز کر رہے ہو؟ او دے پرہیز کرن چ تھانوں ثواب نہیں ملے گا میرے صحابیو، میری نافرمانی کرن دی وجہ تو عذاب ملے گا. ذرا غور کیجئے، آقا اپنے صحابہ نو ڈانٹ رہے ہیں اس معاملے چ. آئیے اگے چلنا. جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام. آئیے میں کیوں نہ کہہ دیاں اس حدیث دے راوی بھی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نے آندے نے قال بنی الاسلام علی خمسۃ علی ان یؤخذ اللہ و اقام الصلاۃ و ایتاء الزکات و صوم رمضان والحج. فقال رجل الحج و صیام رمضان قال اللہ صیام رمضان والحج هكذا سمعته من رسول اللہ صلی
عبداللہ بن عمر تو روایت ہے نبی علیہ السلام نے فرمایا اسلام دیاں 5 چیزاں دے اتے بنیاد ہے. اسلام دیاں 5 چیزاں نے اللہ دی توحید, نماز دا ادا کرنا, زکات دا ادا کرنا, رمضان دے روزے رکھنا, حج بیت اللہ دا کرنا. ایک آدمی آیا انہیں آن کے نا اسے بات نو دہرایا, یعنی عبداللہ بن عمر دے کول نا اسی بات نو دہرایا بھی اسلام دے 5 بنیادی ارکان نے, انہیں یہی رکن دہرائے لیکن انہیں کیتا کی رمضان نو بعد چ لین دا تے حج نو پہلے لین دا, یعنی حج دا ذکر انہیں پہلے کیتا ہے. وَتَصُومُ رَمَضَانَ وَتَحُجُّ الْبَيْتَ, نبی علیہ السلام نے رمضان پہلے لے آندا ہے, حج اینڈ تے آندا ہے. تو انہیں عبداللہ بن عمر دے سامنے آن کے نا حج پہلو لے آندا ہے, رمضان اینڈ تے آندا ہے. تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نو غصہ چڑھ جاندا ہے, اندروں کی کرنا پیا, پیغمبر دے الفاظ نو الٹ کرنا پیا. آندا نہیں جی میں اسلام دے 5 بنا جڑے نو بیان کیتے نے. فرمایا تو اس طرح بیان نہیں نہ کیتے جس طرح میں نبی پاک کو اپنے کنا نہ سنے سا. آپ نے حج نو اینڈ تے رکھیا ہے, رمضان پہلے آندا ہے, تو حج نو پہلو لیندا, رمضان نو اینڈ تے کر دیتا ہے. پیغمبر دی ترتیب نو تو بدلیا تے کیوں بدلیا؟ نبی علیہ السلام نے جس طرح فرمایا تو اوویں کیوں نہیں کرتا؟ اوویں کیا جویں پیغمبر نے ترتیب مقرر کیتی ہے نا, شہادت اللہ الہ الا اللہ وتقیم الصلاۃ وتؤتی الزکات وتصوم رمضان وتحج البیت, جویں نبی پاک نے ترتیب مقرر کیتی اوویں کر. پیغمبر دے قدم نالو اگے قدم نہ پٹ. یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ, فرمایا نبی دے قدم نالو اگے قدم نہ پٹیا جے, پیغمبر دے عمل نالو ود کے عمل نہ کریا جے, نبی دے عمل نالو کٹا کے عمل نہ کریا جے. اللہ اللہ اللہ, اگر نبی دے عمل نالو وداؤ گے پھر بھی گناہگار, اگر تسی کٹاؤ گے پھر بھی گناہگار. آئیے حضرت امام مالک رحمت اللہ علیہ دے کول ایک کون والا ہوندا ہے, امام مالک نو آن کے پوچھدا ہے, آندا ہے ابو عبداللہ احرام میں کتھوں بننا؟ امام مالک رحمہ اللہ فرماندے نے ذوالحلیفہ تو. اے بندہ کو آندا جی میں ارادہ کیتا ہے میں نبی دی مسجد نبوی روضہ رسول دے کولوں احرام بناں گا. حضرت امام مالک آندے نے نہیں, نبی پاک نے ذوالحلیفہ تو بنے ہیں, تو روضہ رسول تو کیوں بننا ہے؟ اے اگو پتہ کی آندا ہے, آندا جی یہ مسجد نبوی ہے او ذوالحلیفہ ہے جڑا مقام اس جگہ دا ہے او دا تے نہیں نا ذوالحلیفہ دا. ایتھے ایک نماز پڑھنے 1000 نماز دا ثواب ہے. یہ نبی دی مسجد ہے, پیغمبر دی قبر پاک ہے, مسجد نبوی جیڑی ہے میرے نبی دی مسجد ہے, تے میں چاہنا میں روضہ رسول دے کولو احرام بننا. حضرت امام مالک رحمہ اللہ فرماندے نے او ظالما اس گل دا تینو پتہ ہے کہ مسجد نبوی چو احرام بننا افضل ہے, میرے نبی نو کیوں نہیں سی پتہ؟ میرے پیغمبر نے ذوالحلیفہ تو احرام کیوں بنے ہیں؟ اس بات دا تینو علم ہے, نبی پاک نو علم نہیں سی. حضرت امام مالک دا چہرہ سرخ ہو گیا, فرمان لگے مینوں ڈر ہے کتے تو فتنے چ مبتلا نہ ہو جائے, پیغمبر دی سنت اور طریقے دی مخالفت کرن دی وجہ تو تیرے تے کتے آسمان تو عذاب نہ نازل ہو جائے کہ تو پیغمبر دے قدم نالو اگے قدم پٹنا پیا. جس بات دا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نہیں علم, او دا علم تینو ہے. اللہ اللہ اللہ, ذرا غور کیجئے. یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ, اللہ تے دے رسول نالو قدم ایک بھی اگے نہیں رکھنا. ہن اے تے دلیل نمبر 1 اور لے لو. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اتخذوا قرآن جے اتخذوا احبارہم
वरुहबानहुम अरबाबम मिन दूनिल्लाह वल्मसीह इब्न मरियम वमा उमिरू इल्ला लियअबुदु इलाहन वाहिदा ला इलाहा इल्ला हुवा सुब्हानहु अम्मा युशरिकून। आइए जरा गौर कीजिए ना, फरमाया यहूदो नसारा ने अपने उलामा ते सूफियां दे दीन नू फड़ लिया, उन्हां नू रब मन लिया। अल्लाहु अकबर कबीरा, वो सिर्फ एक अल्लाह दी इबादत करते सन, एक रब तो इलावा होर किसी नू इबादत दे लायक नहीं सन समझते। लेकिन वो कहते सन अल्लाह पाक के शिरक दे उत्तों हजरत अदी बिन हातम ताई रजी अल्लाह तआला अन्हु फरमाते ने, हजरत हातम ताई अंदर मैं रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल बैठा वां ते मेरे गर्दन दे अंदर सोने दी सलीब है, सलीब पाई सी। मैं अजे मुसलमान नहीं होया ते मैं सलीब पाई अपने सोने दी अपने गले दे अंदर। ते आपने फरमाया दी ए बुत ते अपनी गर्दन तो उतार के फेंक दे। हजरत अदी आंदे ने अल्लाह दे रसूल मैं इहदे तो बरात दा ऐलान करना, तुसी फरमा दिता मैं ला के सुट दिती। ते आका अलैहिस्सलाम फरमांदे ने जेड़े थोड़े तो पहले दरवेश ते सूफी सन, उन्हां ने अल्लाह तो इलावा उन्हां नू रब बना लिया, उन्हां दी पूजा करदे सन, रब दी नहीं सन करदे। अल्लाह दे रसूल उन्हां दी पूजा करन तो की मुराद है आंदे ने, फरमाया उन्हां दे सूफी हलाल नू हराम कहंदे सन, ओंदे सन हराम है, ते हराम नू हलाल कहंदे सन हराम हलाल है। उन्हां दे कहते हराम नू हलाल समझते सन ते हलाल नू हराम समझते सन। यानी जो उन्हां दे मौलवी, जो उन्हां दे उलामा, जो उन्हां दे दरवेश, जो उन्हां दे पीर, जो उन्हां दे गद्दी नशीन कहंदे सन ओवें ही करदे जांदे सन। ते साडे मौजूदा मुआशरे च भी देखो ना, लोकां ने नीति है ओ नबी दी हदीस ठीक है, लेकिन साडे मौलवी किसे नो इल्म च घट ने, बोलते नहीं आंदे ने कि नहीं। पैगंबर दी हदीस ठीक है लेकिन साडे मौलवी झूठ बोलते ने। और मेरे भाई नहीं, जिस मौलवी दी बात पैगंबर दी सुन्नत और तरीके दे मुताबिक होए ओनू लल लवो, ते जेड़ी नबी दी हदीस दी मुखालफत कर दी ओनू छड़ दियो। ऐ मसलक अहले हदीस है। असी यही दावत देने आ, साडी दावत काल अल्लाह व काल रसूल है भाई, अल्लाह और उसके रसूल दी बात नू मनो। ऐ है मसलक अहले हदीस, ऐ है साडा पैगाम। या अय्युहल्लज़ीना आमनू ला तुकद्दिमू बैना यदाइल्लाहि व रसूलिही। आइए जरा गौर कीजिए ना, फिर मैं क्यों ना कह दिया नबी दी सुन्नत छड़ के, पैगंबर दा तरीका छड़ के लोग उम्मतियां दे तरीके नू नहीं अपनाना। हजरत इमाम अबू हनीफा सब कह दियो रहमतुल्लाह अलैह, जिदी तकलीद बरेलवी भाई भी करदे ने, देवबंदी भाई भी करदे ने, दोवें ही फिरके एक इमाम दे मुकल्लिद ने। हजरत इमाम अबू हनीफा रहमतुल्लाह अलैह दे कोल उन्हां दा एक मुक्तदी आउंदा है, उन्हां दा एक साथी आउंदा है, आन के आंदा इमाम साहब इज़ा कुल्ता कौलन युखालिफहु किताबुल्लाह। इमाम साहब एक पासे तुहाडा कौल होए, दूजे पासे कुरान पाक दी आयत होए, हुण दसो तुहाडा कौल मनिए आयत मनिए, तुहाडा कौल कुरान दी आयत दी मुखालफत करदा होए। हुण इमाम अबू हनीफा रहमतुल्लाह अलैह दा जवाब सुन लो, तवज्जो है ना सारे। हजरत इमाम अबू हनीफा रहमतुल्लाह अलैह दा जवाब सुनिए की आंदे ने। आंदे ने पूछन वाले आ, एक पासे मेरा कौल है, दूजे पासे कुरान दी ऐत है। मेरा कौल कुरान दी ऐत ना टकरांदा है ते की करना है? उतरकू कौली बिकिताबिल्लाह, मेरा कौल छड़ दे, रब दा कुरान मन ले। कौन कह रहे ने? बोलो बोलो, ये हवाला याद कर लो कि हम मौलवी नू जाके पूछया। अरबी की किताब है इकदुल जीद, इकत मैंने हार, जीद मैंने गला, यानी मुजाफ मुजाफ अलैह। इमाम साहब आंदे ने मेरा कौल छड़ दे, कुरान बोलो बोलो कुरान मन ले।
ہن ذرا قرآن وال غور کرو، امام صاحب دا قول کی ہے کہ ایمان وددا بھی نہیں گھٹدا بھی نہیں، اے امام صاحب دا قول ہے۔ تے قرآن کی آندا ہے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا، جدوں قرآن پڑھ کے سنایا جاندا ہے ادوں مومناں دا ایمان وددا ہے۔ ہن قرآن کہہ رہا ہے ایمان وددا ہے، امام صاحب آندے نے وددا بھی نہیں گھٹدا بھی نہیں۔ دنیا دے کسے حنفی مولوی نو جا کے سوال کرو بھئی مولوی صاحب ایمان وددا گھٹدا، وہ کہے گا ایمان جامد ہے، اکو جگہ تے ہی ہے، نہ وددا نہ گھٹدا۔ تے امام صاحب کی آندے نو میرا قول چھڈو قرآن منو، انہوں نے امام دا قول بھی نہیں چھڈیا، قرآن بھی نہیں منیا۔ سمجھ آئی جی کوئی نہ؟ اگر انہوں نے امام دا قول چھڈیا ہوندا پھر کہندے ایمان وددا گھٹدا۔ ہن امام صاحب نے فرمایا قرآن دے مقابلے چ میرا قول آ جے، قول چھڈ دیو قرآن منو۔ مولوی نے نہ قول منیا نہ قرآن منیا۔ اگے دوجا سوال انہیں کیتا امام صاحب اذا قلت قولا یخالفہ خبر رسول صلی اللہ علیہ وسلم، امام صاحب ایک پاسے تھوڑا قول ہوئے دوجے پاسے نبی دی حدیث ہوئے، تھوڑا قول نبی دی حدیث نہ ٹکراندا ہوئے، امام صاحب تھوڑا قول منیے کہ نبی دی حدیث منیے؟ امام صاحب دا جواب سنو، سونے دے پانی نہ لکھن والا ہے۔ فرماندے نے امام صاحب اپنے امام دی مان لو ساڈی نہ منو، جدی تقلید کر دیو جنوں نبی پاک دے مقابلے پیش کیتا جے انہاں دی مان لو۔ آندے نے اترکو قولی بے خبر رسول اللہ، میرا قول چھڑ دے نبی دی حدیث من لے۔ کون کہہ رہے ہیں؟ امام ابو حنیفہ، سب کہہ دیو رحمت اللہ علیہ۔ امامہ دا ادب ساڈے نوں زیادہ کوئی نہیں کردا، امامہ دا ادب احترام ساڈے تو زیادہ کوئی نہیں کردا۔ ہن جو مسلک امام ابو حنیفہ دا وہی مسلک اہل حدیث دا ہے۔ ہن امام صاحب دا قول کی ہے کہ خامد فوت ہو جائے تے بیوی او دا چہرہ نہ ویکھے، تے جے بیوی فوت ہو گئی ہے خامد او دی چارپائی نو ہاتھ بھی نہ لائے۔ اے امام صاحب دا قول، امام صاحب بھی خامد فوت ہو گیا بیوی او دے نیڑے بھی نہ جائے، تے جے بیوی فوت ہو گئی ہے خامد او دے نیڑے نہ جائے۔ کی ہویا جی؟ نکاح ٹوٹ گیا۔ ہن نبی پاک دی حدیث وال آئی، حضرت ابو بکر صدیق دنیا تو فوت ہوئے، غسل انہاں دی بیوی اسماء بنت امیس نے دیتا ہے۔ حضرت فاطمہ فوت ہوئیاں، غسل حضرت علی المرتضیٰ نے خود دیتا ہے۔ آقا فرماتے نے عائشہ میری زندگی تو فوت ہو جائے میں تینوں غسل بھی آپ دیاں، کفن بھی آپ دیاں، تیرا جنازہ بھی آپ پڑھاں۔ ہن حدیث کی کہہ رہی ہے خامد بیوی، بیوی خامد نو غسل بولو بولو دے سکتی ہے، تے امام صاحب کی کہہ رہے ہیں بولو وہ نیڑے بھی نہ جائے۔ میں کیوں شاٹ پہندی سو نیڑے نہ جائے؟ نکاح ٹوٹ گیا ہے۔ میں نکاح بڑا کچا ہے جڑا 40-50 سال دا ایویں توڑ چھڑیا ہے۔ ایک بابے نو پٹھا کر کے کھوج لمکا چھڑے کچی دھندنا، او دی کچا دھاگا مولوی 12 سال تو نہیں ٹوٹن دیتا۔ تو میں کہا بابے نو سیدھا ہی کرنا ہے، آندا نہیں پٹھا ہی رہن دے۔ تو میں کہا آندے سانو بھابی گستاخ نے ولیاں نے گستاخی آپ کر دیو، پٹھا کر کے لمکا لے۔ اللہ اکبر۔ حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو نبی علیہ السلام فرما رہے نے لاہور یو گل پتہ لگا ہے خامد بیوی، بیوی خامد نو غسل دے سکتی ہے۔ دنیا دے کسے حنفی مولوی کو ٹر جاؤ انہوں جا کے پوچھو بیوی فوت ہو گئی ہے خامد انہوں غسل توبہ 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 نیڑے بھی نہ جائے۔ میں کہا امام صاحب دے اندر میرا قول چھڈو حدیث منو، نہ انہاں امام دا قول چھڈیا نہ حدیث منی، نہ ادھر کے رہے نہ ادھر کے رہے، نہ خدا ہی ملا نہ وصال سنم۔ دعوے بڑے کرتے ہیں اسی امام ابو حنیفہ دے مقلد حدیث آ جائے امام دا قول نہ چھڈو حدیث چھڑ دیو۔ اور میں کہا ایتھے امام ابو حنیفہ دا مسلک نوٹ کرو، منہج نوٹ کرو۔ امام صاحب دا او مسلک ہے جو اہل حدیث دا مسلک ہے۔
اہل حدیث بھی آندے نے قرآن حدیث دے مقابلے چ امام دا قول آ جے قول مننا، بولو بولو مننا نہیں۔ تیسرا سوال انہوں نے کیتا امام صاحب اذا قلت قولا یخالف قول صحابہ، ایک پاسے تھوڑا قول ہوئے دوجے پاسے کسے صحابی دا قول ہوئے، پھر تھوڑا قول منیے کہ صحابی دا قول منیے؟ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ فرماندے نے میرا قول صحابی دے قول نہ ٹکرا جائے نا، اترو کو قولی بھی قولی صحابہ، میرا قول چھڑ دیو صحابی دا قول مان لو۔ یہ کون کہہ رہے ہیں؟ بولو بولو۔ یہ دا مطلب ہے حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا عقیدہ کہ پیغمبر دے قدم نالو اگے قدم رکھنا او قرآن دی نہ منو، حنفی بھائیو حدیث دی نہ منو، لیکن یار اپنے امام دی تے مان لو، جدے پیچھے چلے ہو دی تے مان لو۔ یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ، مولانا فرماندے نے، مولانا خالد گرجاخی اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے، وہ ترجمانی ایویں کر دیندے نے نہ سنیا نہ ڈٹھا ہرگز مثل محمد کوئی، اسے نبی محمد اتے ختم نبوت ہوئی، لیندے چڑھ دے دکھن پربت ڈھونڈ لو جگ سارا، ایسا کدرے مول نہ لبے سونا نبی سہارا، جیڑا چھڈ طریق نبی دا نواں طریق نکالے، وہ نہیں ساڈی امت وچوں کیا مدینے والے۔ وہ سمجھ آؤں ڈئی جے کہ سارے ایویں چپ کر کے بیٹھے ہو، بولو تو صحیح، چلو سبحان اللہ نہیں ہوندی انا لیلہ پڑھی جاؤ، کچھ کرو تو صحیح، انہوں پتہ لگے تسی ماشاءاللہ جاگ دے ہو پے۔ جیڑا چھڈ طریق نبی دا نواں طریق نکالے، او نہیں ساڈی امت وچوں کیا مدینے والے، پاویں سید شیخ صدامیں بنے قریشی کوئی، ٹکٹ محمدی باجوں اوتھے کسے نہ مل سی ٹوئی۔ گل بڑی کمان دے نے سنت پاک نبی دی ہووے جس دے کول نشانی، بے شک جنت دے وچ جاسی عیش کرے من مانی، سچ حدیث نبی سرور دی کر دیے خوب نکھیڑا، جنہ اس تھی نفرت کیتی ڈوب گیو نی بیڑا، حنفی شافی مالکی حنبلی سارے چھوڑ عقیدے، آجا سڑک مدینے والی آ دربار نبی دے۔ یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ، آئیے دجا ہن ادب کیڑا ہے، دوسرا ادب سن لو، یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ اے ایمان والےو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، نبی دی آواز نالو اچھی آواز نہ کرے آجے، یہ ادب ہے۔ نمبر 2 پہلا ادب کی ہے نبی دے قدم نالو اگے قدم، بولو پیغمبر دے عمل نالو ود کے عمل کرنا نہیں۔ دوسرا ادب کہ پیغمبر دی آواز نالو اچھی آواز نہیں کرنی۔ ہن آیت کدوں نازل ہوئی، ادا شان نزول سن لو، اللہ اکبر کبیرہ، صحیح بخاری ہے، حضرت عبداللہ بن زبیر بیان کرتے نے رضی اللہ تعالی عنہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول نہ بنی تمیم دے لوگ، بنو تمیم دا ایک وفد آیا تے انہاں نے آن کے نا نبی علیہ السلام نو کیا کہ اللہ دے رسول ساڈا کوئی امیر جڑا ہے وہ مقرر کر دیو۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماتے نے
اللہ دے رسول میرا مشورہ ہے کہ قعقاع بن معبد جڑے نے انہاں نو تسی انہاں دا امیر مقرر کر دیو. تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ کول بیٹھے سن, کہن لگے اللہ دے رسول میرا اے تانوں مشورہ ہے قعقاع بن معبد جڑا اونوں رہن دیو تے انہاں دا امیر اقرا بن حابس تمیمی نو مقرر کر دیو. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماندے نے ما اردت الا خلافی, میں جیڑی بھی گل کرنا وا کوئی بھی معاملہ پیش کرنا عمر تو میری مخالفت کرنا ہے. اس گل تو نا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت ابو بکر صدیق آپس کے اندر اچھی اچھی بولن لگ پے. ہن دوویں عظیم ہستیاں نے نبی تو بعد مقام ابو بکر صدیق دے تے ابو بکر تو بعد مقام حضرت عمر فاروق دے. ہن دوواں دے بارے چ حدیثاں بھریاں پیاں نے. نبی علیہ السلام کول بیٹھے نے, ابو بکر و عمر اچھی اچھی بولن لگ پے. عرش تے رب نو عرش تے جلال آ گیا. ابو بکر و عمر دا اچھی بولنا رب نو وارا نہ کھادا تے رب نے اسی وقت ہی قرآن دے کے جبریل نو بھیجیا. فرمایا جبریل جاؤ میرے محبوب نو کہہ دیو یا ایھا الذین آمنو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون. فرمایا آج تو بعد میں قانون بنا دیتا ہے جتھے میرے پیغمبر دی ذات موجود ہوئے نبی دے ہوندیاں اچھی آواز نہ بولنا نہیں. اگر تہاڈی آواز نبی دی آواز تو اچھی ہو گئی میں تہاڈے زندگی دے اعمال تباہ و برباد کر دیاں گا. اللہ اکبر اللہ اکبر. یہ کنہاں نو کیا گیا ہے؟ حضرت ابو بکر صدیق اور حضرت عمر فاروق نو رب نے ڈانٹ دیتا ہے. تو ہن اگلی گل جڑی ہے بڑی پیاری سنن والی. آندے نے جدوں ایت نازل ہوئی تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اس ایت دے نازل ہون تو بعد صحیح بخاری فرمایا فما کان یسمع رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعد نزول هذه الآیات. اس تو آیت نازل ہون تو بعد حضرت عمر نبی پاک نہ اینی آستہ بول دے سن کہ پیغمبر علیہ السلام نو دوبارہ پوچھنا پیندا سی عمر کی کہہ رہے ہیں. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے متعلق ہوندا ہے جدوں بھی نبی علیہ ایت دے نازل ہون تو بعد آندے یا رسول اللہ واللہ لا اکلمک الا کاخی سرار. حضرت ابو بکر صدیق سرگوشی دی شکل دے اندر جویں کان دے نال بندہ لا کے ہولی ہولی گل نہیں کردا اس طرح ابو بکر صدیق نبی پاک نہ ہولی ہولی گل کردے ہوندے سن, اونچی نہیں سن بولدے. تے ہن اج ساڈا کی ہے عقیدہ ہے کہ نبی پاک حاضر بھی نے آقا ناظر بھی نے نبی پاک زندہ بھی نے تے موجود بھی نے تے مولوی صاحب منبر تے چڑھ کے اونچی اونچی خطبہ آپ دے رہے ہیں. مینوں دس مولوی تیرے اعمال کدھر جاندے بولیے مولوی صاحب تیرا ادب کدھر گیا ہے؟ پیغمبر دی ذات نو کول بٹھا کے منبر تے چڑھ کے جمعہ پڑھانا ہے, مصلی تے چڑھ کے نماز پڑھانا ہے, پھر نبی پاک کتھے بیٹھے ہوندے؟ بولیے کو سمجھ آ رہی ہے کوئی نہ؟ ہن مسجد اقصی دے اندر نبی علیہ السلام دی ذات حاضر ناظر سی تے 1,24,000 انبیاء بما وجود جمع نے تے حضرت آدم علیہ السلام کہندے نے میں صفی اللہ جماعت تے میں کرانی ہے. نوح آندے نے میں نجی اللہ مصلی تے میں کھلونا ہے. موسیٰ آندے نے میں کلیم اللہ واں مصلی تے میں کھلوواں گا. عیسیٰ آندے نے میں روح اللہ واں. ابراہیم آندے نے میں خلیل اللہ. اسماعیل آندے نے میں ذبیح. تے جدوں مصلی تے کھلون دی واری آئی رب نے کیا میرے نبیو او وعدہ یاد کرو جڑا عالم ارواح تساں کیتا سی جڑا آ رہا ہے او ساڈا امام ہوئے گا تے اسی سارے او دے مقتدی ہوواں گے.
تے فرمایا میرے نبیو سن لو، میرے نبی دے حاضر ناظر زندہ ہوندیاں جن نے سوچیا بھی میں مسلے تے کھلونا ہے، فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون، میں انہوں نبیاں دی صف چوں کڈ کے تے فاسقاں چ شامل کر دیاں گا۔ ہن کسے نبی دا کھلونا پیغمبر دے حاضر ناظر ہوندیاں رب نو وارا نہیں کھاندا مسلے تے، نبی دا کھلونا تے مولوی تیرا کھلونا وارا کھا گیا ہے۔ بولو آقا علیہ السلام دے بارے دے اندر اللہ اپنے نبیاں نو ادب پہ دس دینا کہ سوچیا بھی اجے کوئی نبی کھلوتا نہیں، سوچیا بھی میں انہوں نبیاں دی صف چوں کٹ دیاں گا۔ عرض کیتی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لئی در پہ براق آ گیا ہے، واگاں پھڑن نو غلام آ گیا ہے، جاک ساچ پہنچے محمد پیارے، کھڑے سن نبی انتظاری چ سارے، تا جبریل نبیاں نو اعلان کیتا صفاں ٹھیک کر لو امام آ گیا ہے۔ آئیے میں آگے چلا، واقعہ نمبر 2، یہ بھی واقعہ جڑا ہے صحیح بخاری دے اندر ہے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے، حضرت انس کہندے نے جدوں یہ آیت نازل ہوندی ہے تے حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ مجلس دے اندروں گم پایا، آیت نازل ہوئی نا کہ نبی دی آواز نال اونچی، یہ صحابی دی نا عام حالات چ ہولی بھی بول دے سنا تے آواز دی اونچی لگدی سی، بڑی اونچی۔ یہ آیت نازل ہوئی بھی نبی دی آواز نال اونچی آواز نہیں کرنی، اونچی نہیں بولنا، زندگی دی اعمال تباہ۔ یہ صحابی ثابت بن قیس گھر گئے تے جا کے بہ گئے، پریشان ہو گئے تے زارو قطار روئی جا رہے نے۔ نبی علیہ السلام فرماندے نے بھئی وہ ثابت بن قیس نہیں نظر آوندا، اللہ رسول واوی دن ہو گئے نے مسجد چ نہیں آ رہا، آپ نے فرمایا پتہ کرو، پتہ کیتا ہے تے حضرت ثابت بن قیس جڑے نے وہ بڑے ہی بیمار نے، بڑے ہی پریشان نے، روئی جا رہے نے، آندے نے او ثابت تیری زندگی دے اعمال تباہ و برباد ہو گئے، تو تے ہولی بھی بولے تے نبی پاک نال اونچی لگدا ہے۔ صحابہ نے آ کے دسیا اللہ دے رسول ثابت بن قیس دی قدرتی آواز اونچی ہے، وہ اپنی اونچی آواز دی وجہ تو بڑا پریشان ہے، گھر دے اندر بڑا رو رہا ہے، بڑا ہی پریشان ہے۔ آقا فرماندے نے ثابت بن قیس نو بلا کے لے آؤ نا، ثابت بن قیس نو بلایا جاندا ہے۔ آقا فرماندے نے کی گل ہے میرے یارا محبوب جی، رب نے کہہ دیتا ہے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، تہاڈیاں آوازاں نبی دی آواز نالوں اونچی نہیں ہونیاں چاہیدیاں۔ اللہ دے رسول میں تے بڑی اونچی بولنا وا تے مینوں فکر لاحق ہو گیا، تو تباہ و برباد ہو گیا، ثابت تیری زندگی دے اعمال تباہ و برباد ہو گئے۔ جگاں دے پیر فرماندے نے او میرے ثابت تو اس ایت دے ضمن وچوں یعنی اس ایت دی وعید وچوں، اس ایت دے قانون وچوں تو بری ہے، جہنمی نہیں تو جنتی ہے۔ تو جویں مرضی بولیا کر، تیری آواز تے قدرتی اونچی ہے۔ حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ آئیے بڑے راضی ہوئے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اذهب الیہ فقل له انک لست من اہل النار ولکنک من اہل الجنہ، اور جاؤ ثابت دے کول میرے صحابیوں نو جا کے کہہ دیو تو دوزکیاں وچوں نہیں، تو جنتیاں وچوں ہے۔ حضرت ثابت بن قیس اس جنگ یمامہ دے اندر شہید ہوئے نے، انہاں نے شہادت دا جام نوش کیتا ہے۔ اللہ پاک دے پیارے پیغمبر نے فرمایا ہے ثابت تیری قدرتی آواز اونچی ہے۔ آئیے حضرت حماد بن سلمہ رحمت اللہ علیہ بڑے عظیم محدث گزرے نے، یاد نے ایوب سختیانی دی مجلس چ بیٹھے ہیں، ایوب سختیانی بھی تابعی نے، حماد بن سلمہ بھی تابعی نے، لیکن کبائر محدثین دے وچوں نے۔
تے اے نا اچانک شور برپا ہویا تے آندے نے کی شور ہے کدا شور ہے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث بیان کر رہے ہاں تے اے جڑا شور ہے حدیث دے ہوندیاں جڑا بندہ میں ہن حدیث بیان کرنا لوکی اپنی گلاں کری جاندے نے شور پائی جاندے نے تے ایوب سختیانی فرمان لگے اما بلغہم رفع الصوت عند الحدیث عن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا لوگو رفع الصوت علیہ فی حیاتہ جڑا بندہ نبی دی حدیث سن کے شور پاندا ہے وہ اس طرح آواز نو بلند کردا ہے حضرت ایوب سختیانی رحمت اللہ علیہ فرماندے نے نبی دی حدیث سن کے جڑا بندہ اونچی اونچی بولدا ہے وہ اس طرح کہ پیغمبر دے کول اونچی بولدا پیا آقا علیہ السلام خود بیٹھے نے یہ دا مطلب ہے نبی دی حدیث آ جائے تے ادب ہے کہ پیغمبر دی حدیث سن کے اپنی گردناں نو جھکا لیا جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث دا ادب احترام ہے آئیے نبی علیہ السلام دنیا تو چلے گئے مسجد نبوی دے اندر آپ دی قبر پاک موجود ہے آپ دے جان تو بعد بھی پیغمبر دا ادب پیغمبر دے صحابہ نے اوے کیتا جویں نبی دی زندگی چ کیتا ہے یعنی نبی پاک دی قبر دے کول کسے نو اچھی نہیں بولن دیتا صحابہ خود بھی اچھی نہیں بولے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت دا دور ہے بندے دو آئے انہاں روضہ رسول دے کول کھلو کے اچھی اچھی گلاں کر لا حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمایا انہوں پھڑ کے لے آؤ ہاں بھائی کتھوں آئے ہو اے جی طائف چوں حضرت عمر فاروق فرماندے نے شکر کرو تسی باہروں آئے جے تسی مدینے دے ہوندے نا تے میں تھانوں اج سزا دینی سی تھانوں ادب نہیں ہے پیغمبر دی قبر دے کول کھلو کے اونچی اونچی بولن ڈے ہو اج بھی ہن بھی الحمدللہ او ادب اجے بھی قائم ہے جدوں جائیدا ہے روضہ رسول دے وچوں باہر نکلدے نے حاجی تے درود پڑھ کے جا رہے جے کوئی بندہ اونچی بولے شرطا نہیں بولن دے آج آپ دے فوت ہون تو بعد آپ دے جان تو بعد آپ قبر پاک کے اندر موجود نے لیکن اے ادب آپ دی ذات دا قیامت تک باقی رہے گا جیڑا انسان نبی پاک دے روضے دے کول کھلو کے اچھی بولدا ہے اج بھی او دی زندگی دے اعمال تباہ و برباد ہو جان گے کیونکہ پیغمبر دے جان تو بعد بھی رب نے قیامت تک اپنے نبی دی ذات دا ادب ملحوظ رکھی اس واسطے فرمایا لوگو یا ایھا الذین آمنو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی فرمایا نبی دی آواز نالوں اچھی آواز نہیں کرنی مولوی صاحب نو اپنا فکر کرنا چاہیے جڑے جماعتاں آپ کراندے نے جمعے آپ پڑھاندے نے فتوی بھابیاں دے لاندے نے گستاخ جویں انہاں نیڑے نہ جائے فتوی ساڈے دی لاندے نے اگے آئیے ادب نمبر 3 اللہ فرماندے نے سن لو دھیان نہ چوتھا ادب تیسرا ادب کی ہے ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون فرمایا نبی علیہ الصلوۃ والسلام دے نو بلانا تے یا محمد کہہ کے نہیں بلانا ایویں آواز نہ مارو جویں عام بندیاں نو مار دے پورے قرآن دے 30 پارے میرے سامنے رب نے پیغمبر دا ذاتی نام لے کے اللہ نے بھی آواز نہیں ماری پورے قرآن چ 4 مقامات تے لفظ محمد آیا مختلف مقامات تے لیکن یا محمد رب نے بھی نہیں آکھیا یہ بڑی بڑی گستاخی ہے یا محمد کئی آندے نے نا اسا یا محمد کہنا تے بھابیاں سڑدے رہنا بھائی سانو سڑن دی کادی لوڑ ہے پیغمبر دی بے ادبی ہے آقا دا احترام نہیں آپ دا ذاتی نام لے کے آواز دینا کئی جگہ لکھا ہوندا یا اللہ یا محمد میں کہوں کیا یہ یا بڑی کیڑی ہے تے چھوٹی کیڑی ہے
یا تے حروف ندا ہے نا، یا حیا ای و حمزہ مفتوح، یہ دور واسطے بھی آندا ہے نزدیک واسطے بھی آندا ہے. بھائی یا محمد کہندے ہو، کوئی وجود ہے کسی صحابی نے کیا؟ اگر کیا تو دسو، کوئی روایت پیش کرو. یہ جدوں آیت نازل ہوئی ہے، یہ شان نزول کی ہے. میرے بھائیو، جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے کول ایک وفد آیا تے نبی علیہ السلام اپنے گھر دے اندر آرام فرما رہے نے. اقرا بن حابس تمیمی اجے مسلمان نہیں ہوئے تے حجرے تو باہر کھلو کے بلند آواز نہ کہیں یا محمد یا محمد. کچھ کہیں نے اخرج علینا یا محمد، اے محمد ساڈے ول نکلو، ساڈے ول آؤ نا، اسی تھوڑے نہ کوئی گل کرنی ہے. اللہ پاک نو انہاں دا انداز چنگا نہ لگا. اللہ فرماندے نے ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یاکلون. لاہوریو، جڑا نبی دے حجریاں دے باہر کھلو کے کہے یا محمد، رب دے پاگلاں دا ٹبر ہے، عقل مند نہیں. تے جڑے پاکستان چ یا محمد کہنے عقل مند نہیں؟ بولو، یہ تے بڑے بڑے عقل مند نے جڑے نبی پاک دے حجریاں دے باہر کھلو کے کہن اخرج الینا یا محمد. قرآن آندا اکثرهم لا یاکلون، انہاں نو عقل نہیں، یہ بے وقوفا دا ٹبر ہے. تے جڑے پاکستان جو کہنے عقل مند نے، یہ عقل مند نے نا؟ بولو تو صحیح. اللہ، ایک مسلم دی روایت ہے، نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت ثوبان، یہ آپ دے آزاد کردہ غلام سے ایک یہودیاں دا عالم آیا تے اونے آن کے نا یا محمد کیا تے حضرت ثوبان نے انہوں تکا ماریا، وہ ان قریب سے ڈگ پہ. وہاں میں نے تکا کیوں ماری؟ فرمایا تو میرے نبی نو یا محمد کیوں کہہ رہے ہیں؟ یا رسول اللہ کہہ، یا محمد کیوں کہہ آئی؟ ذاتی نام لے کے رب نے نہیں آواز ماری، تو کون آواز مارن والا؟ قرآن دے اندر کیجئے آیا یا ایوہ المزمل یا ایوہ المدثر، کتے کیا یاسین، کتے کیا انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. کتے میرے پیغمبر نو کسے نام نہ اللہ نے پکاریا ہے، شاہد آکھیا ہے، بشیر آکھیا ہے، نذیر آکھیا ہے، داعیا الی اللہ آکھیا ہے. پورے قرآن چلا نے یا محمد نہیں آکھیا. ایس کتاب دے اتارن والے دی قسم ہے جیڑا میرے پیغمبر نو یا محمد کہہ کے آواز ماردا ہے وہ دنیا دا بہت بڑا گستاخ ہے. مینوں ایک مناظرہ یاد آیا، حضرت مولانا حافظ عبد القادر روپڑی سب کہہ دو رحمت اللہ علیہ، ساڈے پنڈ دے کول نا ایک پنڈ موری کے ججا، اوتھوں دے میرے استاد نے حاجی اکرم نسیم ججا صاحب. اوتھے مناظرہ سی کہ نبی پاک نو یا محمد کہنا چاہیے کہ نہیں. حافظ عبد القادر روپڑی تے مولانا عمر اچھروی یہ نہ مناظرہ سی. تے نیت اللہ سانگلے والا بھی ایک مولوی صاحب ہوندے سن، انہوں مولوی ڈالا آندے سن، ڈالا ڈالا بوتلاں دا پی جاندا سی. نیت اللہ سانگلے والا عمر اچھروی یہ اوتھے مناظرے وچ مقابلہ تے قلعے تاں دے وچ نہ انہاں انتظام کیتا. اودوں اے گلاں نہیں سن ہوندیاں پابندیاں شبندیاں والی، پورے پنڈ کٹھے ہوئے. حافظ عبد القادر روپڑی رحمت اللہ علیہ آئے، ادھروں وہ دو جنے سن تے حافظ صاحب آندے نے 10 وہی نیت اللہ رب نے قرآن چاکھیا ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یاکلون. جیڑے تیرے حجریاں دے باہر کھلو کے یا حجریاں دے پیچھے کھلو کے کہن اخرج علینا یا محمد، او تے گستاخ نے، پاگلاں دا ٹبر ہے. تے مولی نیت اللہ جڑے پاکستان چ یا محمد کہنے عقل مند نے، ادا جواب دے. دس او دے منہ چوں گل نکل گئی کہ یا محمد کہنا تھوڑی سی گستاخی ہے، تھوڑی سی.
حافظ عبد القادر روپڑی رحمت اللہ علیہ نا سٹیج سے ایک اونچا جیا چھڑپی مار کے نا چھال مار کے سٹیج تے چڑھ گئے، فرمان لگے لوگو تھوڑا حرام کھا لو وہ بھی حرام ہے، بہتا کھا لو تے وہ بھی حرام ہے۔ یہ دی زبان چو ایک گل نکلی ہے، آپ صاحب نے گل پھڑ لی، وہ سجے کھبے نکلے نا آپ صاحب اندر نا پہلو تو ایک گل کہی ہے کہ تھوڑی سی گستاخی ہے تے دودھ دے وچ پیشاب دی ایک چھٹ پا دے تو پی کے بکھا پھر میں گل کراں۔ یہ تے پھس گیا، بڑا چلاک آدمی سی، عمر اچھنوی بھی لگا سجا کھبا مار، لیکن حافظ صاحب نے کہے پاسے نے انہوں نے کہا منا کے چھڑنا تھوڑا، پھر منے بریلوی مولوی ہوتے، بریلویت بڑی ذلیل ہوئی، بڑے لوگ پریشان ہوئے، کہنے لگے اے کی ڈھیر مار رہی۔ حافظ صاحب رحمت اللہ علیہ دی ایک صف سی، ایک پوائنٹ تے رہ کے گل کرتے سن، سجے کھبے مناظر نو نہیں سے نہیں لگے، آندے نے باقی دوسری گل پھر کریں گے، پہلو ہے مسئلہ حل کر دیں۔ اللہ تعالیٰ ساڈے جننے مناظر علماء اکابر گزرے نے، اللہ سب دیاں زندگیاں سب دیاں قبراں دے اوتے اللہ کروڑا رحمتاں نازل فرمائے۔ اہل حدیثو تسی بڑے خوش نصیب ہو، الحمدللہ اس روئے زمین تے سچا سچا حقا مسلک اہل حدیث ہے، بلا مبالغہ میں کہہ رہا ہوں، اور ایک قرآن پڑھ کے وضو کر کے منبر تے چڑھ کے کہہ رہا ساڈے چملی کوتاہی ہو سکتی جے، میرے چملی کوتاہی ہو سکتی ہے، لیکن اہل حدیث دے اندر کوئی کوتاہی نہیں، مسلک اہل حدیث دے اندر بولو بولو کوئی، ساڈا ایک مولوی ہے پاگل ہے، وہ پاگل مولوی ہے، انہیں کیا اہل حدیث دا لفظ میں مٹا دیاں گا، ہن میڈیا دے اوتے بڑا رولا بنیا، بندہ پوچھے بھئی کھوتیا تینوں یہ گل کرن دی لوڑ کا بھلا اہل حدیث لفظ کو مٹا سکتا؟ اس اہل حدیث نو اجاگر کرنے واسطے علامہ شہید نے قربانیاں دتیاں نے، یزدانی شہید نے کھنجر کھاتے نے بچے ذبح کروائے نے، اس اہل حدیث واسطے ساڈے اکابر نے قربانیاں دتیاں نے، اس اہل حدیث واسطے پرچے کروائے، ہتھ کڑیاں پہنیاں، جیلاں وچ گئے، تے اہل حدیث نو مٹانا چاہنا ظالما۔ میں کیا کوئی رات میں کیا لدے والے وڑائچ میں کہ کوئی دنیا دا دیوبندی حنفی مولوی یہ نہیں کہے گا میں دیوبندیت نو مٹانا چاہنا، بریلوی مولوی یہ نہیں کہے گا میں بریلویت نو مٹانا چاہنا، شیعہ کو ذاکر نہیں آکھے گا میں شیعہ نو مٹانا چاہنا۔ یہ دنیا دا ایک واحد مولوی نے آیا جڑا آندا میں اہل حدیث نو مٹانا چاہنا، پتر اہل حدیث نو مٹان والے خود مٹ گئے، جنہ اہل حدیث لکھنا چھڑ دیتا، اہل حدیث نو لفظ نو گوارا نہیں کیتا، اج ویکھو انہاں دا کی حال ہو رہا ہے۔ تے جنہ اہل حدیث نو مکاناں چوں کڈ کے میداناں چاہندا ہے وہ اج مر کے بھی زندہ نے۔ حضرت علامہ شہید چلے گئے نے لیکن اج وہ مر کے بھی زندہ نے، یزدانی صاحب تر گئے نے مر کے بھی زندہ نے۔ جیڑا اہل حدیث نو چمکاندا ہے، اہل حدیث لفظ نو بلند کردا ہے، وہ مر کے بھی زندہ ہے، تے جیڑا اہل حدیث نو مٹاندا ہے وہ زندہ بھی مریا ہے۔ یہ گل یاد رکھو، لیکن اہل حدیث لفظ دی اونچائی اور گہرائی نو نہیں نہ جاندا۔ اہل حدیث ساری ولدیت ہے اور لقب اہل حدیث تے کتاب لکھی میرے بھائی غازی اسلام حضرت رانا محمد شفیق خان پسروری صاحب نے، لقب اہل حدیث اور اہل حدیث کی بر صغیر میں آمد مولانا اسحاق پٹی صاحب نے کتاب لکھی، پھر تاریخ اہل حدیث نے کتاب لکھی، پھر شرف اہل حدیث نے، شرف اصحاب الحدیث نے علامہ بغدادی نے کتاب لکھی، کنیاں کتاباں نے، اور امام ترمذی نے سنن ترمذی کے اندر 90 مرتبہ لفظ اہل حدیث آندا ہے، اور حضرت ابو ہریرہ کہندے ہوندے سن انا اول اہل الحدیث فی الدنیا، دنیا دے لوگوں میں دنیا وچ پہلا اہل حدیث ہاں، اہل حدیث پہلا۔ انشاءاللہ تعالی یہ تے گفتگو کران گے، اللہ تعالی عمل دی توفیق دے اور سانو صحیح معنی وچ قرآن و سنت دا سچا تابعدار بنائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔ ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره
ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بھئی سارے ساتھی نو علم ہے انشاءاللہ تعالی پردیاں جیڑیاں نے وہ بھریاں گئیاں نے ایک سائڈ دی رہ گئی ہے انشاءاللہ ایک دو دن دے وچ کام مکمل ہو جائے گا. اس تو بعد پھر انشاءاللہ لینٹر دی شٹرنگ جیڑی ہے وہ شروع ہو جائے گی انشاءاللہ تعالی. ساڈا بیڈ بھی مکمل ہو گیا ہے, سائڈ والی ایک پردی بھی مکمل ہو گئی ہے, سامنے والی بھی مکمل ہو گئی ہے, سامنے والی کچھ رہندی ہے, سائڈ والی پوری رہندی ہے. تو اس واسطے انشاءاللہ تعالی یہ واسطے بھی سانو 200-250 توڑا چاہیے پردیاں نو مکمل کرنے واسطے. تو بعد دے اندر پھر انشاءاللہ تعالی اسی لینٹر دا سلسلہ جڑا شروع کرنا ہے وہ دے اندر بھی سانو تقریباً کچھ 17-18 ٹن سریا چاہیے. تو میرا خیال کہندا ہے وہ لین دی کتھے وے بھائی پرویز لین دیجئے ڈرینگ ہیں لین دی کنا سریا ہے 16 ٹن سریا ہے جڑا لینٹر دے وچ پینا ہے. نیت اللہ صاحب فوت ہو گئے, انہاں دے بچیاں نے 10,000 روپیہ دیتا ہے. اللہ انہاں دا دینا قبول فرمائے اور انہاں دے والد دی قبر نو اللہ جنت دا بغیچہ بنائے. اے میرے بزرگ نے اے ماشاءاللہ تعاون کرتے رہندے نے, اللہ تعالی انہاں دے رزق مال و جان چ برکات نازل فرمائے. تو اس طرح ساتھی تھوڑے کو آ رہے ہیں بھائی عبد المنان صاحب قاری صاحب, تو لہذا 1000 روپیہ بھی تسی دیو نا انشاءاللہ تعالی تو پھر بھی بڑا فرق پہ جاندا ہے. تے دوسرا ہے ہن 16 ٹن سریا چاہیے چھت واسطے. میرا خیال کہندا کچھ پیا بھی ہے کدے تو لا تو علاوہ چاہیے بھائی پرویز کے وہ بچ پا کے ہاں اچھا وہ تو علاوہ حاجی صاحب تو ہی نہیں بولن رہے. اچھا اچھا ساڈے انجینئر صاحب بول پے نے, انہاں کہا جی وہ تو علاوہ. تو لہذا 16 ٹن سریا کنے دا ہونا ہے پتہ جی 1,12,13,000 نو ٹن ہوئے تو کنے دا بندا ہے 17 لاکھ دا بندا ہے. تے حساب لا لو تسی اکا مکا ہی ہاتھ چوک گئے ہو. پچھلے جمعے بھی تہاں تعاون نہیں کیتا, اس تو پچھلے چ بھی نہیں کیتا. تے اے گل اچھی نہیں کہ راہ چ کسے نو چھڈنا یا راہ دے وچ کسے دا ساتھ چھوڑ جانا یہ اچھی بات نہیں. تو لہذا ایک ٹن بھی اگر تسی دیو تے انشاءاللہ تعالی یہ 16 بندے چاہیے. چلو کم از کم سیمنٹ میرا خیال کہندا کوئی 1000-2 بوری وچ پینا. سیمنٹ بھی سانو دے چھڑو, یہ بھی بڑی گل بول دے نہیں. کچھ نہ کچھ تے تعاون جڑا وہ کرنا چاہیے نا, بول دے نہیں. انشاءاللہ اللہ تے توکل ہے, میرا بھروسہ تے رب تے وے. فتوکل علی اللہ, بھروسہ اللہ دی ذات تے وے. جس مالک نے اتھوں تک پہنچایا وہ انشاءاللہ تعالی لینٹر بھی پوائے گا اللہ دے فضل و دی رحمت دے نال انشاءاللہ. میرے رب نے چاہیا انشاءاللہ 10 بوریاں یہ ہر جمعے 10 ہی دیندے نے, تو ود نہیں, ایک زیرو نال ہور لاؤ. ہاں جی اور کیڑا ساتھی ہے کوئی 50 بوریاں 10 بوریاں 20 بوریاں ماشاءاللہ اتنے بڑے دوست احباب تشریف لے آئے نے. چلو سیمنٹ سب تو سستی ایٹم ہے سیمنٹ, 550 دا ایک توڑا ہے. چلو سیمنٹ ہی اگر تسی دے جاؤ تو پھر بھی بڑی گل. بجری تے سیمنٹ بولیے ہے کوئی ساتھی 10 ماشاءاللہ 10 بوریاں اور
2 بوریاں 100 بوری اچھا جنوری 100 بوری میں جنوری دیں گے لکھ لو چلو انشاءاللہ اتنے کام آ جائیں گے اور بھائی لو جی ماشاءاللہ میاں صاحب منڈی احمدآباد تو آئے نے ماشاءاللہ منڈی احمدآباد تو میاں صاحب تشریف لے آئے نے انہوں نے 5000 روپیہ دیتا ہے اللہ تعالیٰ میاں صاحب دی زندگی دراز فرمائے اور انہوں نے رزق چ اللہ برکت عطا فرمائے اس طرح اور بھی ساتھی بھائی ایک دوست نے کیا 100 بوری دینا لیکن جنوری چ ملے گی دسمبر ہے نا تو جنوری جب چڑھے گا نا جنوری چاہتے نے میں 100 بوری دیا اور اس طرح ہاں جی اور بھائی اور ساتھی کوئی اللہ دی رضا واسطے اگلا جمعہ انشاءاللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کس طرح اللہ دے راج خرچ کر دے سن آپ نے کدی زندگی دے اندر بخل نہیں کیتا جو ہے وہ اللہ دے راج دے چھڑے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین اللہ دے راہ دے اندر خرچ کر دے سن اور بڑھ چڑھ کے میرے بھائیو ساتھ جڑا نا انشاءاللہ واہ حمزہ یار تو نے کمال کری جانا ہے ہاں جی بڑی گئی بھائی عامر والو 10 بوریاں لے اور جی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی سخاوت دا تذکرہ رب نے احادیث کے اندر کروا دیتا ہے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ دی سخاوت دا تذکرہ اور آپ دا مال خرچ کرنا کس طرح کثیر تعداد دے اندر سی جڑے صحابہ غریب سن نا وہ ساری رات یہودیاں دے جا کے مزدوری کرتے سن جو ملدا سی نا وہ لیا کے اللہ رسول نوں دیندے سن تھوڑے تے اللہ دے فضل نہ وہ دن نہیں آئے نہ رب لے آئے اللہ تھوڑے رزق مالو جان چ دن دوگنی رات چگنی ترقی عطا فرمائے اچھی کہہ دو آمین اپنے والی آمین کہہ لیا کرو میرے والی ہولی کیا کرو اللہ تعالیٰ تھانو ہر قسم دی مفلسی پن کولوں غربت کولوں محتاجگی کولوں اللہ دور فرمائے اللہ غیب دے خزانے چو وافر مقدار چ اللہ رزق عطا فرمائے میرے بھائیو دوستو انشاءاللہ تعالی یہ تھوڑے تعاون دے نال ہی ایتھوں تک پہنچیا میں اور انشاءاللہ یہ تھوڑے تعاون دے نال ہی سلسلہ چلنا ہے میریاں ماما بہنا بیٹیاں بھی تشریف لے آوندیاں نے وہ بھی الحمدللہ دل کھول کے تعاون کردیاں نے میں انشاءاللہ وہ نہیں ہے کہ تھوڑے 1000 نو صرف 1000 سمجھا 1000 نو 10000 سمجھنا 10000 نو لاکھ سمجھنا میں انشاءاللہ جویں دعا لاکھ والے بندے واسطے کرنا اوویں جڑا 1000 دیندا ہے اودے واسطے بھی دعا میری وہی ہوندی تے جڑے نہیں دیندے انہاں واسطے بھی وہی ہوندی ہے کہ اللہ جنہاں نہیں دتے انہاں نوں بھی دے تے جنہاں دتے نے اللہ انہاں نوں بھی اپنی بارگاہ دے وچوں دے اللہ غیب دے خزانیاں چوں جننے میرے دوست آئے نے ماما بہن آئیاں نے سب دا دینا قبول فرما جڑے دیندے نے انہاں دے فوت شدگان عزیز و اقارب جڑے دنیا تو چلے گئے نے اللہ انہاں دی قبراں نوں جنت دے باغیچے بنا اور سب دے گناہاں نوں معاف فرما